بسم اللہ الرحمن الرحیم انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ اللہ پاک نے اس آیت کریمہ دے اندر انہاں لوگاں دی نشانی بیان فرمائیے کہ جڑے اللہ دے گھر کو آباد کرن۔ آباد تو مراد اے ہے اللہ دی عبادت اللہ دے گھر دے وچ آ کے کرنے، اللہ دی عبادت دے اندر مصروف رہنے۔ پہلی نشانی اے ہے اللہ پاک ارشاد فرمیندے من آمنا، جڑے اللہ دے اس تے رسول دے اوتے ایمان گھنن، فرمایا کہ انہاں دی نشانی علامت اے ہو سی وہ اللہ دے گھراں کو آباد کرے سن۔ دوجی نشانی اے ہے والیوم الآخر، فرمایا آخرت دے دن دے اوتے قیامت تلی دیوار دے اوتے انہاں لوگاں دا ایمان ہے، فرمایا او بھی اللہ دے گھراں کو آباد کرنن۔ اور تیجی نشانی واقام الصلاۃ وآت الزکاۃ، فرمایا نماز دا ٹائم تھی وجے تا فوراً ہی نماز دی طرف چلے وینن، اللہ دی عبادت کرنن۔ اور چوتھی نشانی وآت الزکاۃ، فرمایا کہ اگر زکات انہوں تے بن دی ہے تو زکات ادا کرنن۔ اور پنجویں نشانی ولم یخش الا اللہ، فرمایا کہ اللہ تو علاوہ کہیں کلو حق گال کرن تو اور ڈردے کہیں نہیں، خوف کہیں نہیں کریں دے۔ فَعَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ، اللہ بادشاہ نے ارشاد فرمایا کہ یہ لوگ ہی ہدایت یافتہ ہیں۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جے کو تساں دیکھ گنو او مسجد دے نال محبت کریں دے، مسجد دی صفائی کریں دے، مسجد دے اندر جھاڑو دیں دے، فرمایا کہ اون دے ایمان دی تساں گواہی دے چھوڑو۔ اے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ایویں ایک صحابیہ جنہاں دا حبش دے نال تعلق ہے اور نبی پاک علیہ السلام دی مسجد نبوی دے وچ آیا ہن اور جھاڑو دیویں ہا، نبی پاک کو پتہ چلا کہ فلاں عورت ہے او جھاڑو دیندی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام خوش تھے، وہ عورت کو کہیں نے مان کے آکھیا کہ نبی سے خوش تن توالے اس عمل دے کولو تا او روزانہ انہاں جھاڑو دیونا مسجد نبوی دے اندر شروع کر دیتا۔ انہاں دا نام ہے ام محجن رضی اللہ تعالی عنہا، حبش دے نال انہاں دا تعلق ہے، روزانہ جھاڑو دیونا، بڑا عرصہ انہاں جھاڑو دیتا۔ عرصہ دراز تو بعد انہاں دا وصال تھیا، رات کو نبی صحیح کو خبر کہیں نہ کیتی، صحابہ نے انہاں دا جنازہ پڑھا چھڑا۔ نبی صحیح سویرے جس وقت نماز سے تشریف گھن آئے، نبی صحیح نے پوچھا کہ ام محجن دا کیا حال ہے؟ صحابہ نے دسا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دا وصال تھی گیا، اساں انہاں کو دفنا چھڑے جنازہ پڑھ کے، تو کو اساں تکلیف نہیں دیتی۔ نبی صحیح نے فرمایا میں تو کو آکھے کہ کوئی بھی میرا غلام فوت تھی ونے تو میرے کو سجا کرو، جنازہ میں اوندا آپ پڑھے سا، لیکن تساں میں کیوں نہیں سجا؟ صحابہ دی محبت لے کو صحابہ نے کہ یا رسول اللہ اساں تو کو تکلیف دیونا مناسب نہ سے سمجھدے، ہی واسطے اساں تو کو نہیں اپنا شامل کیتا، نہیں جگایا۔ تو نبی صحیح نے ارشاد فرمایا کہ چلو ام محجن دی قبر دے ہوتے، نبی صحیح اتھا تشریف گن گئے، آپ نے دوبارہ انہاں دا نماز جنازہ پڑھایا۔ نماز جنازہ پڑھاؤن دے بعد نبی صحیح نے قبر دے تو کھڑ کے پوچھا ام محجن اے دس کہ کیڑی ایسی نیکی ہے کہ جیڑی قبر دے وچ وی تے کو کم آ گئی ہے؟ تو ام محجن نے زبان حال نال جواب دیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑی میں مسجد دے وچ جھاڑو دینی ہمی میرے اوہا نیکی ہی میں کو قبر دے وچ اپنا کم آ گئی ہے، اور میری ہن بھی اے خواہش ہے کہ اللہ جنت دے وچ بھی میں کو مسجد دے تاکہ اون دے وچ میں جھاڑو دے دی رہ ونجا۔ تے دیکھ گنو کہ جنہاں لوگاں نے مساجد کو آباد کیتے، مساجد دی تعمیر دے وچ حصہ ملینن اور ذکر و اذکار کرنن مساجد دے وچ آن کے، او بھی مسجد دی تعمیر دے وچ اپنا حصہ ملینن۔ ساکو بھی چاہیے ہے کہ اپنا مساجد کو اساں بھی آباد کروں، صرف لیٹنگ نال نہیں بلکہ انہاں کو ذکر و اذکار دے نال، تلاوت قرآن دے نال، نماز دے نال، نفلی عبادات دے نال اپنی مساجد کو آباد کروں۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ کریم اسا سارا کو عمل دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔